الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وذريته وأولياء ملته وعلماء أهل سنته لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا آمنت بالله صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله سب تو پہلے تے بیبیاں دے کے پردہ کرو بڑی مہربانی بیبیاں دے سامنے پردہ کنات اگے کر دے عورت دا معنی پردہ ہے عورت پردے میں رہے تو عورت ہے بڑی مہربانی ایک اور کنات لے آؤ تسی تواڈی توجہ میرے پھل ہونی چاہیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ اللہ رب العزت دی حمد و ثنا اس سے پیارے حبیب حبیب کبریا حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وبارک وسلم عزیز بارگاہ بے کس پناہ دے اندر ہدیہ درود و سلام عرض کرنے کے بعد نہایت ہی واجب التعظیم علماء کرام ثنا خانان شیرین لسان واجب القدر بزرگوں عزیز دوستوں قابل سخت احترام میری ماں بہنوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ اجدی نورانی محفل پاک بسلسلہ ذکر میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم میں انعقاد پذیر ہے جس کے اندر کرم و حاضری دا شرف حاصل ہو رہا ہے میرے مسلک دے معتبر علماء کرام ثنا خانان میرے سٹیج دی زینت میں تسی انہاں دا دیدار کر رہے ہو مجھ گناہگار نو بھی آپ حضرات دی زیارت دا شرف حاصل ہو رہا ہے میرے آقا علیہ السلام نے فرمایا اذا مررتم بریاض الجنت فرفعو جدوں تانوں جنت دے کوئی باغات نظر آ جان انہاں وچوں کچھ نہ کچھ کھا لیا کرو قالوا ما ریاض الجنہ آقا جنت دے کیڑے باغ نے قال حلقۃ الذکر فرمایا جتھے جتھے ذکر دیاں محفلاں سجیاں ہون اوتھے اوتھے جا کے بیٹھ جایا کرو پھر انجے ہی ہوئے گا جویں تسی جنت دے باغاں وچوں کچھ نہ کچھ کھا رہے ہو اور دوسری روایت مساجد کے متعلق فرمایا یہ مسجدہ بھی جنت دے باغاں وچوں باغ ہوندیاں یعنی مسجدہ بنا کے تے پھر مسجد وچ بھی جایا کرو نماز بھی ادا کریا کرو حضرات توجہ میرے والد میں قرآن پاک کی مشہور آیا کریمہ تواڈے سامنے پڑھی ہے رب کائنات نے ارشاد فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا البتہ تحقیق اساں مومناں تے احسان کیتا ہے جنہاں وچ اپنا پیارا رسول مبعوث فرمایا حضرات رب کائنات نے سانو انیاں لا تعداد نعمتاں دتیاں لیکن کسے نعمت دا بھی احسان نہیں جتایا
وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا لا تعداد نعمتاں جنہاں نو گننا شروع کر دئیے اسی گن نہیں سکتے پر کسے دا احسان نہیں جتایا اللہ نے لا تعداد عظیم نعمتاں دے کے بھی اللہ احسان نہیں جتایا لیکن جدو محبوب دیتا تو پھر فرمایا سا مومنات احسان کیتا ہے عالم تصور چلا دی بارگاہ چرچ کریے مولا بڑیاں بڑیاں عظیم ہستیاں بھی تو عطا کیتیاں والدین جیسیاں کریم ہستیاں عطا کیتیاں کائنات دی ہر نعمت عطا کیتی ہے پر کسے نعمت دا تو احسان نہیں جتایا لیکن محبوب دے کے احسان کیوں فرمایا احسان ہمیشہ اس چیز دا جتایا جاتا ہے جڑی قدر والی ہوئے اہمیت والی ہوئے بہرحال جنیاں نعمتاں تو انہوں دیتیاں جنہ نعمتاں دا احسان میں نہیں جتایا سمجھ لو اونا نعمتاں دی میرے اگے کوئی وقت تے کوئی قیمت نہیں جس دا احسان جتایا جا رہا وہ میری بارگاہ فضیلت والا بھی ہے تے قدر والا یعنی جنہ نعمتاں دی اللہ نے دے کے سانو احسان جنہ نعمتاں دا نہیں جتایا اللہ دے نزدیک کوئی فوقیت تے کوئی جس محبوب نو دے کے اللہ نے احسان جتایا وہ دی بڑی اور دوسری وجہ کی ہے کہ رب کائنات نے احسان جتایا کہ جدوں بندہ دنیا تو رخصت ہو جائے نا تے کچھ بندے ہوندے نے جڑے جنازے تک جنازہ پڑھ کے واپس آ جاتے ہیں لیکن کچھ بندے بڑی محبت والے ہوندے نے جڑے دفن کر تک ڈال جاندے قبر وچ رکھ دے پھر اوتے مٹی پا کے پھر ہوندے جڑے سب تو زیادہ قریب تے عزیز ہوندے او اوتے زیادہ مٹی پا کے اونوں قبر وچ کلیاں چھڈ کے آ جاندے اور سب تو عظیم رشتہ ماں تے باپ دا فرمایا جدوں ماں تے پیو تے بہن بھرا قبر وچ کلیاں چھڈ کے بندے نوں اوتے مٹی پا کے واپس آ جاندے میرا رسول تینوں اوتھے بھی کلیاں نہیں چھڑدا تیری قبر ہی تیرے سوالاں دے جواب دی آسانی واسطے آ جاندا ہے اس واسطے اس میں احسان جتایا تے اساں مومناں تے احسان کیتا ہے جنہاں وچ اپنا پیارا رسول مبعوث فرما اور جویں ایتھے قیامت والے دن جدوں کوئی پرسانے حال نہیں ہونا حضرت آدم کو جان گے کہن گے اذهبوا الى غیری ابراہیم کو اذهبوا الى غیری حضرت اسماعیل کو اذهبوا الى غیری نوح علیہ السلام کو اذهبوا الى غیری جتے جتے کو بھی جانا ہے انہیں یہی کہنا اذهبوا الى غیری کسے ہور کو جاؤ کسے ہور کو جاؤ کسے ہور کو جاؤ میں تھے ایک جملہ دین لگا جیڑے بندے ایتھے رہ کے کہیں دینا اللہ تو علاوہ کسے کو نہیں جانا تے وسیلہ شرک انہوں میں دسنا چاہنا جے وسیلہ ایتھے شرک کہ وسیلہ اوتھے بھی شرک ہے یہ اتھے کسے کول نہیں جاندا تے پھر اوتھے بھی کسے کول نہ جائے میری گل دی سمجھ نہیں آئی کیونکہ اوتھے تے جانا ہی پینا ہے اوتھے جانا ہی پینا ہے ہر ایک کول جانا پینا ہے پھر جدوں حضرت عیسیٰ دی بارگاہ جانا نا تے حضرت عیسیٰ کہن گے ہن میں تانوں ایسی بارگاہ بھیجن لگا جتھوں اگے جان دی کوئی ضرورت نہیں تے جدوں آقا والی اشارہ کر کے آقا فرما رہے ہون گے انا لہا اوے میں جو ہے وہاں ادھر میرے اللہ ادھر میرے اللہ فرمایا گناہگار جو محشر میں فریاد کریں گے آیا ہوں میں آیا ہوں سرکار کہیں گے سر سجدے میں ہوگا کھل جائیں گی زلفیں پھر امت کی بخشش کا اصرار کریں گے سنا دو یا معاہدہ سنا دو ہوگا وہی ہوگا جو یار کہیں گے یہ قہر و غضب میرا تیرے دشمن کے لیے ہے تیرے چاہنے والوں سے تو ہم پیار کریں یہ قہر و غضب میرا تیرے دشمن کے لیے ہے تیرے چاہنے والوں سے تو ہم پیار کریں گے تو جدوں کوئی پرسانے حال نہیں ہونا حشر دے میدان وچ بھی حضور ہی سانوں پوچھنا ہے فرمایا اس واسطے محبوب دے کے احسان کیتا ہن توجہ کرو کیونکہ مہینہ میلاد اور اللہ فرما رہا ہے میں محبوب دے کے احسان کیتا حالانکہ محبوب دے کے غم منایا جاندہ خوشی نہیں توجہ ہے تو اڈی اسی کسی نے اپنا محبوب دئیے تے اسی غم زدہ ہو جانے اللہ محبوب دیتا تے خوشیاں کر رہے ہیں چنڈے لوائے نے تے رب نے محبوب دے کے منہ مٹھے کرائے اللہ محبوب دے کے اللہ دی قسم اٹھا کے نا لائٹنگ کی تھی رب محبوب عطا کر
بندے پریشان ہو جاندے نے محبت دے خلاف ہے گا جیڑا محبوب او دے تو جدا ہو جائے او تے روندا ہے اور ایگزامپل دین لگا اگر کسے کوئی بندہ اپنی بیٹی دی شادی کردا ہے تے جیڑا بیٹی دے رہا ہوندا ہے او روندا ہے تے جیڑا لے کے جا رہا ہو ہسدا ہے بھئی اللہ نے محبوب سانو دیتا ہے خوشی سانو منانی چاہیے پر اللہ منا رہے ایدی کی وجہ رب کیوں خوشی منا رہے محبوب دے کے وہ دی وجہ ہے کہ اسی اپنا محبوب ساڑھے تو ساڑھا محبوب جدا ہو جائے تے محبوب دور ہو جائے اللہ کرے گلنا توڑی سمجھے جا جائے ساڑھا محبوب اگر ساڑھے تو جدا ہو جائے تے محبوب دور ہو جاتا ہے لیکن رب کائنات میں محبوب جدا تے کیتا ہے پر دور نہیں فرمایا گل بدل گئی جدوں تک مصطفیٰ عطا نہیں کیتا جتھے خدا ہے اتھے مصطفیٰ ہے جدوں مصطفیٰ دے چھڑیا اور جتھے مصطفیٰ ہے اتھے ہی خدا ہے وہ جو ہے یہ دی آواز تھوڑی جی بداؤ میں میرے گڑے دے صاحب تو تنہوں پتہ لگ ہی رہا ہے کی آل مہربانی کرو تھوڑی ہاں بڑی مہربانی شکریہ توجہ ہے گل بدل گئی کہ جدوں تک مصطفیٰ نہیں دیتا جتھے خدا سی اتھے مصطفیٰ سی جدوں مصطفیٰ عطا فرما چھڑیا ہن جتھے مصطفیٰ ہے اتھے ہی خدا ہے لوجد اللہ تواب الرحیم ایدی تشریح نہیں میں کرنا چاہتا لیکن میں جڑی گل ہے تو آپ سمجھا دیتی ہے کہ گل بدل گئی ہے جدا نہیں کیتا اور خوشی رب کر رہا اور خوشی دا اظہار کرنا سنت جو ہے خوشی دا اظہار کرنا کی ہے سنت مثلا بچہ پیدا ہو جائے کسی دے گھر بچہ پیدا ہو جائے نعمت اللہ دی اور عمومی طور تے ساڈے وچ بچی پیدا ہوئے تے اسی کہنے ہیں رحمت تے جے بیٹا پیدا ہوئے تے نعمت حالانکہ یہ صرف گل ہے یہ کوئی ضروری نہیں کہ بچی رحمت ہے تے نعمت نہیں ہو سکتی یہ ساڑھے کنسپٹ آ گیا اگر کوئی کہندہ بچی رحمت ہے تو کھڑا ہو کے میں نے کہا پھر نعمت نہیں کیا رحمت نعمت نہیں ہوتی یا کوئی کہے بیٹا نعمت ہے تو نعمت رحمت نہیں پتہ چلیا رحمت بھی نعمت ہے اور نعمت ہی رحمت ہے لفظ جدا جدا نہیں مانا ہے کوئی اللہ پتر عطا فرمائے کسے نو پتر عطا کرے آج دی محفل پاک دے صدقی اللہ جنہاں دے نہیں انہوں نے عطا کرے تے او دے اظہار وچ خوشی کرنا ہے نبی پاک دی سنت ہے حضور نے عقیقہ کیتا ہے عقیقہ سنت بچے دا پیدا ہونا عقیقہ کرنا یہ سنت اور عقیقے اندر بکرے دا گوشت کرنا یا اونٹ دا یا کٹے دا گوشت کرنا یہ بھی سنت تے پھر اسی کی کرنے عمومی طور تے جدوں عقیقہ کیتا جائے تے پھر اسی اپنے رشتہ دار بلانے اپنے گھر دی صفائی کرنے جے کو سفیدی رہی دی ہوئے تے وہ بھی کروانے پھر اسی کپڑے بھی سلوانے پھر اسی خوشبو لانے پھر بیبیاں بھی کپڑے نویں سلوانے پھر ایک گڑا تے ترے ہار بناؤ سنگار سارا کچھ کر دیا کیوں فلانے دے گھر پتر ہویا یا فلانے رشتہ دار دے گھر پتر ہویا تو خوشی تے جا رہے ہیں پھر اتنے صرف گوشت نہیں پکدا جڑا حضور دی سنت بلکہ زردہ بھی پکدا ہے پلاؤ بھی پکدا ہے بریانی بھی پکدی ہے اگر سردیاں ہون تے گرین ٹی اور اگر گرمیاں ہون تے کوک تے سپرائٹ آ جاتی تو بندہ پوچھے عقیقے وچ سنت تے صرف گوشت تے سپرائٹ سنت تے نہیں اوڑی بول دے تسی بھئی سنت صرف گوشت ہے سپرائٹ تے کوک سنت نہیں زردہ سنت نہیں یہ چیزاں جڑیاں لوازمات میں یہ سنت نہیں یہ کیوں کیتیاں گئیاں اگر کوئی نامعقول یہ جواب دے تے اتھوں تک کہے گا جناب یہ پتر پیدا ہویا یہ تھی خوشی ہے سارا کچھ کیتا ہے اگر سنت نہیں بھی تے نجائز بھی نہیں اسی کہنے پاگلا جس نبی دے صدقے اللہ تینوں پتر عطا کیتا تے جس نبی دے صدقے اس پتر
تینوں حقیقہ ملیا او دی خوشی کرنا اگر جائز ہے تو پھر مصطفیٰ دی خوشی کرنا کیوں جائز ہے؟ جتے صدقے پتر ملے وہ دی خوشی کرنا جائز تو حضور دے میلاد دی خوشی کرنا نجائز پھر بچہ بڑا ہو جائے پھر ولیمہ سنت پتر بڑا ہو جائے تو ولیمہ سنت پھر بھی خوشی دا اظہار کرے جو کچھ ولیمے تیار کیتا جاتا ہے وہ سنت نہیں لڑکی دا نکاح لڑکے نال ہویا تے لڑکے دا لڑکی نال ہویا تے مصطفیٰ دی سنت چھوارے لٹاؤ ہون تے کئی لوازمات آ جاندے ہیں حضور فرماندے ہیں چھوارے لٹاؤ چھوارے کیونکہ ایک کلے آدمی نو عورت مل گئی اور عورت نو سر دا سائیں مل گیا فرمایا تمہیں اکٹھے ہو گئے میاں بیوی ملے تے چھوارے ونڈو لوکاں دا منہ مٹھا کراؤ حضرات توجہ کریا جی حالانکہ چھوارے مرد نو کھانے چاہیے نہیں کیونکہ شادی ہوتی ہوئی ہے انہوں خوشی ہے لیکن لوکاں نو کھوائے جائے وجہ کی ہے سرکار دس دے پہ کہ دووے جی اکٹھے ہو گئے ان لوکاں دا منہ مٹھا کراؤ پتہ چلیا جب پتر دی شادی تے چھوارے کھوا کے منہ مٹھا کرنا سنت ہے تے جتنے صدقے اللہ نعمت دیتی ہے اس نبی دی خوشی تے کسے نو مٹھا شربت پلا دینا یہ سنت کے خلاف کیویں ہو گیا یا حضور دے میلاد تے آمد دی خوشی کرنا اسی تے اہل سنتاں اساں تے اللہ دی قسم اٹھا کے آنے ہاں اسی تے سال بعد کدی اپنے پتر دی سالگرہ نہیں کیتی رسول اللہ دا دن منا کے اعلان کر کے دسنے ہاں وہ سانو ساڈے پتر نے پیارے نہیں جنہ سانو اللہ دا رسول پیارا سانو ساڈے پتر پیارے نہیں میلاد کرا کے دسنے سانو اللہ دا رسول پیارے پھر میں نے تسی دسو کیڑی خوشی ہے رسول اللہ دے میلاد دی خوشی تو ود لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین اور کوئی خوشی رہ نہیں گئی جڑی مصطفیٰ کو یکے نکل جائے سب تو بڑی خوشی کیڑی ہے اللہ نے سانو اپنا محبوب عطا فرمایا اللہ محبوب دے رہے ہیں اللہ اکبر نبی پاک صاحب الاولاد صلی اللہ علیہ وسلم دے دیوانے رب کائنات دے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم دا نور جدو حضرت آمینہ دے شکم میں جائے آج لوگ سانو پتہ کی آندے کہندے رہے جی اسی بھی 9 مہینے ماں دے پیٹ تے رہے ہیں تے نبی بھی رہے ہیں تے پھر ساڈے تے نبی ایک فرق کی بھائی رضوان صاحب توجہ نال میرے جملے سنے اے اعتراض کیتا جاندا اسی بھی 9 مہینے ماں دے پیٹ تے رہے تے نبی بھی 9 مہینے ماں دے پیٹ تے رہے تے فرق کی میں کہ تو اپنی ماں کولوں پوچھ اسی نبی دی ماں کولوں پوچھ تے جدو انہیں اپنی ماں کو پوچھا تے ماں کہندی ہے او پترا جب تک تو میرے پیٹ وچ نہیں سی آیا مینوں کدی چکر آئے سی نہ کدی الٹی آئی سی نہ کدی دل گھبرایا سی نہ کدی متلی آئی سی جدو تو آ گیا تے الٹی آن لگ پئی دل گھبران لگ پیا لتاں چ جان مک گئی تے چکر آنے شروع ہو گئے تے اٹھن نوں دل نہیں سی کردا میں کہے تے تو اپنی امی کو پوچھیا آ نبی دی امی دی بار گئے سیدہ آمینہ پاک دی بار گئے جدو سرکار آئے تساں کی ویکھیا فرماندیاں پیدا کرن والے دی قسم رب کائنات نے جدو نور عطا کیتا فرمایا کھانا کھان تو بعد جے کدی ڈکار آ جاندا سی پیدا کرن والے دی قسم ہے اس ڈکار وچوں بھی انبر تے کستوری دیاں خوشبوئاں آؤندیاں اس ڈکار وچوں بھی انبر تے کستوری دیاں خوشبوئاں آؤندیاں میں کہ پھر تو کہتا ہے کہ 9 مہینے میں بھی رہا وہ بھی رہا پاگل تجھے پتہ ہی نہیں وہ ذات کیا ہے حضرت آمینہ کہہ دیا 9 مہینے تک اپنے جسم وچوں خوشبوئاں دے ملے سونگ دی رہی حضرات ایک دن حضرت عبدالمطلب پاک نے بلا کے فرمایا بیٹی تینوں عبداللہ دے جان دا کوئی غم نہیں آکھیا بابا اگر غم میں نہیں کرنا اور کون ہے جڑا غم کرے گا آکھیا بیٹی جے غم ہوندا اے خوشبوئاں کدی نہ لاندی آکھیا بابا کدی باہر تے گئی نہیں خوشبوئاں کتھوں لیا کے لانیاں پر ایک گل ضرور ہے جدوں دا رب کائنات نے اے بیٹا عطا کیتا ہے پتہ مینوں بھی کوئی نہیں خوشبوئاں کتھوں آؤندیاں
مینوں کوئی پتہ نہیں میرے جسم چ خوشبوواں کتھوں آؤندیاں جے کتے بھول کے میرا پیر وٹے تے آ جائے نا وہ بھی موم ہو جاندا ہے وٹا نہیں رہندا تے محلے داراں اگے جدوں پانی لین جاندیاں سن میرا انتظار نہیں سن کردیاں آپ ہی جا کے ڈول وچ سٹ کے محنت کردیاں سن پانی کڈدیاں سن پر جدوں رب کائنات نے اے محبوب عطا کیتا ہے ہن میرا انتظار کر کے جاندیاں اے بیٹی اے تیرا انتظار کیوں کر دیا آکھیا بابا رب کائنات نے جدوں دا پتر عطا کیتا ہے میں کنارے تے جا کے کھلو جانی ہاں کھوں دا پانی میرے ول ویکھ کے آپے ہی کنارے تے آ جاندا ہن محنت مک گئیاں ہن آندیاں رک جاؤ نہیں آمنہ نو جا لے آپ فرماندی ہیں ایک دن کمرے چ لیٹی ہوئی ہیں ذکر دی آواز آنی شروع ہوئی اللہ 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 اٹھ کے بیٹھ گئی دیکھیا کمرے چ کوئی شے نہیں دوڑ کے دروازہ کھولیا باہر بھی کوئی نہیں آ کے لیٹ گئی آواز آئی آمنہ تن جدوں ذکر دی آواز آئے اٹھ کے نہ بیٹھیا کر دروازہ نہ کھولیا کر تیرے پیٹ اندر جڑا بچہ ہے وہ میرا رسول ہے تیرے پیٹ اندر میرا ذکر کردہ آپ فرمانی ہیں بابا ایک دے جدوں دائے رب کائنات میں اے نور عطا فرمایا اے نبی آؤندے نے آکے مبارک بادیاں سنا کے جاندے ایک دن بعد دروازہ کھڑکیا ایک دراز کا بزرگ کہندا ہے آمنہ مبارک ہوئے میں کہا بابا جی تسی کون ہو میں تانوں جان دی نہیں محلے چ رہن والے نہیں میں آکھیا آمنہ میں ابو البشر ہوں جدی بشارت دینا او خیر البشر بن کے آ رہا حضرت آدم آئے نے بشارت لے کے خوشی دی خبر لے کے اچھا جیڑا بندہ کہے نا نبی دے میلاد تے خوشی نہیں کرنی چاہیے میں انہوں او دی عقل تے بڑا حیران کی حضرت عیسیٰ علیہ السلام اپنی قوم میں اکٹھے کر کے کہہ رہے ہیں وَمُبَشِّرًا بِرَسُولٍ یَأْتِی مِن بَعْدِہ اسْمُہُ احمد میں توانوں بشارت دے کے جا رہے ہیں میرے تو بعد ایک شانہ والا نبی آئے گا جدہ نام احمد ہوئے گا میں پوچھنا ہے بشارت فوتگی والے کا راکھی بولو یہ بشارت فوتگی والے کا راکھی دی نہیں یہ خوشی والے کا راکھی دی جتھے خوشی ہوگی پھر بھی تو انہوں بشارت دے رہی ہیں پر جیڑے ہو دے امتی ہونگے انہوں تے چاہی دے او مرتے تب تک بھی وہ دی آمد دی خوشی منانا نہ چھلے آئے اور الحمدللہ جیڑا بندہ اپنے ابے دی سنت عمل نہ کرے لوکی اندنے پیو دا ہے ہی انجی ہے نا حضرات ساڑھے بابے آدم علیہ السلام نے نبی پاک دا میلاد اپنے پتر نو سامنے کھڑیاں کر کے بیان کیتا ہے فرمایا پترا آخری لمحات تک اللہ دی توحید دا دامن نہ چھڑی محمد مصطفیٰ دی محبت دا دامن نہ چھڑی آکھیا بابا اللہ دی توحید تے ٹھیک ہے پر نبی پاک دا پیار اے کوئی لازمی ہے فرمایا لولا محمد و امتہ لما خلقت الجنة ولا النار ولا الليل ولا النهار ولا الشمس ولا القمر وملكا مقربا ولا نبيا مرسلا ولا إياك فرمایا پترا اور رب کائنات اگر محمد پاک ہوتی امت نو اگر پیدا نہ کردا نہ دن بنا دا نہ رات بنا دا نہ جنت بنا دا نہ دوزخ بنا دا نہ نبی پیدا کردا نہ فرشتے پیدا کردا ولا ایاکا وَنَا تینوں پیدا کردہ لولا کلمہ اظہرت ربوبیہ اگر انہوں پیدا کرنا مقصود نہ ہوندہ وہ اپنا رب ہونا ظاہر نہ کرنا آپ آئے تو رت مستانی ہو گئی آپ آئے تو رت مستانی ہو گئی بن دیکھے دنیا دیوانی ہو گئی بن دیکھے
دنیا دیوانی ہو گئی، اور جب سے ہوئی آمد میرے سرکار کی، جب سے ہوئی آمد میرے سرکار کی، دنیا کی ہر چیز سہانی ہو گئی، بن دیکھے دنیا دیوانی ہو گئی، بن دیکھے دنیا دیوانی ہو گئی، اور پڑ گئی جس پر ایک نظر سرکار کی، پڑ گئی جس پر ایک نظر سرکار کی، وہ تو روپ نگر کی رانی ہو گئی، وہ تو روپ نگر کی رانی ہو گئی، بن دیکھے دنیا دیوانی ہو گئی، بن دیکھے دنیا دیوانی۔ حضرات حضرت آمنہ پاک فرمانیاں جدوں چار بیبیاں میرے کول آ گئیں، آ کے آندیاں نے آمنہ مبارک ہوے، پوچھیا بیبیو تسی کون ہو؟ ایک کہندی ہے میرا نام حوا ہے، دوسری کہندی ہے میرا نام ہاجرہ ہے، تیسری کہندی ہے میرا نام مریم، چوتھی کہندی ہے میرا نام آسیہ ہے۔ حضرت آمنہ کہندیاں اے پاک بیبیو تھوڑے بڑے مرتبے نے، بڑے مقام نے، ایتھے کیویں آئیاں ہوں؟ انہاں کیا بڑے مرتبے بڑے مقام نے، پر اللہ فرمایا اے پاک بیبیو اگر مقام اور لینا چاہدیاں جی مکے جاؤ، آخری نبی دی ماں دیاں خادمہ بن جاؤ۔ جس نبی دی ماں دی خادمہ حوا بنے، جدی خادمہ حاجرہ بنے، جدی خادمہ مریم بنے، جدی خادمہ آسیہ بنے، انہاں خادمہ دے اے مقام نے، مخدومہ دا کی مقام ہو اس بات جی کہنے ہیں او دے روزے جئی ہوئے تھا کوئی نہ، او دے روزے جئی ہوئے تھا کوئی نہ، سونے جیا ہوئے پت کوئی نہ، او دی ماں جئی ہوئے ماں کوئی نہ، او سونے جیا ہوئے پت کوئی نہ، او دی ماں جئی ہوئے ماں کوئی نہ، او سونے جیا ہوئے پت کوئی نہ، او دی ماں جئی ہوئے ماں کوئی نہ۔ حضرت آمنہ کہتی ہیں خرج منی نور، میرے بچوں نور خارج اپنے کوٹھے چلیٹ کے ملک شام دے محلات دا نظارہ کیتا ہے۔ حضرات کتھے ملک شام کتھے مکہ پاک، اگر کبھی پاک دی آمد تھے وہ نور دا اے عالم ہے، آقا دی جوانی دا کی عالم ہوئے۔ چن چڑے آیا منان دے لال دا، چن چڑے آمنہ دے لال دا، چن چڑیا آمنہ دے لال دا، مک گئیاں دنیا تو راتاں کالیاں، مک گئیاں دنیا تو راتاں کالیاں، مک گئیاں دنیا تو راتاں کالیاں۔ حضرت آمنہ کہندیاں اپنے کوٹھے چلیٹ کے ملک شام دے محلات دا نظارہ کیتا ہے۔ حضرات دی مکار توجہ کرو، حضرت آمنہ پاک فرما دیا نبی پاک تشریف لے کے آئے، رائی تو سلاستا آلام فرمایا ہوئے لوگوں نبی پاک دی آمد تے میں تین چنڈے ویکھے، علم بالمشرق علم بالمغرب علم
اسمل فوق الکعبہ، ایک میں جھنڈا مشرق وچ لگا ویکھیا، ایک مغرب وچ لگا ویکھیا، ایک کعبے دی چھت تے لگیا ویکھیا۔ حضرات ہن توجہ کریا جی، حضرت آمنہ پاک نو رب کائنات نے وہ جھنڈے وکھائے، اوتے ہور بھی بیبیاں سن پر کسے نو جھنڈا نظر نہیں آیا، حضرت آمنہ پاک نو آیا۔ ایدی وجہ کی ہے، حضرت عبداللہ دنیا تو رخصت ہو گئے اور بی بی دے دل وچ ایک خیال آ جاندا ہے، اللہ نے پتر عطا کیتا ہے، اے پتر یتیم ہے، پتہ نہیں کی بنے گا، پتہ نہیں پلے گا کیویں۔ رب کائنات نے فرمایا آمنہ تو جھنڈے ویکھ لین، آکھیا مالکہ ویکھ لین، فرمایا پھر گھبران دی لوڑ نہیں، اے نہ سوچی سر تے باپ کوئی نہیں، اے تیری گودی وچ آیا تے یتیم بن کے آیا تے یتیم بن کے پر رب ہو کے بشارت پیا دینا، ایک ویلا آئے گا اے دی عظمت دے جھنڈے مشرق وچ وی جھولن مغرب وچ وی جھولن، مشرق وچ وی دی عظمت دے جھنڈے تے مغرب وچ وی دی عظمت دے جھنڈے لہران، اور وہ جھنڈے لتھے بھی نہیں۔ میں تسی جھنڈا لاؤ تے پھٹ جاندا، یہ اللہ تے جاندا، اللہ جھنڈے لائے نہ پھٹ دے تے نہ ٹوٹ دے۔ اللہ دی قسم اگر آج بھی کسے نو حضرت آمنہ پاک دی اکھ مل جائے، آج بھی ویکھے تے بیت اللہ تے جھنڈا اونچا ہی لہرا رہا ہے جدوں نبی دی آمد تے جدوں لہرا رہا ہے۔ آج بھی ہن اسی تے مشرق وچ رہندے ہاں تے سانوں تے پتہ سی آپ جلوس تے جھنڈے لہرا رہے ہیں، اللہ تعالیٰ دا وعدہ ایتھے پورا ہو رہا کہ مشرق وچ دی عظمت دے جھنڈے جھولن تے جے کسے مغرب وچ ویکھ رہے ہون تے 12 ربیع الاول والے دن دی وہ ساری فیس بک دی لوکیشن تے نیٹ کٹ کے ویکھ لے، رب کعبہ دی قسم ہے انہاں کافراں تے عیسائیاں دی جب ٹریفک بند ہو گئی، جدوں نبی دے غلاماں جھنڈے دے کے جلوس کڈیا، انہاں عیسائیاں دی ٹریفک بند ہے پر مصطفیٰ دی عظمت دے جھنڈے گزارے جا چلے۔ اللہ وعدہ جڑا کیتا ہے پورا کر کے بکھایا کہ حضور دی عظمت دے جھنڈے مشرق وچ بھی جھول رہے تے مغرب وچ بھی اج بھی جھول، اور گھر دو ہی، ایک شیطان دا کفر دا اڈا شیطانی اڈا تے ایک عظمتاں والا گھر تے قدر والا گھر، برکت والا گھر، دو ہی مقام کفر دے اڈے عظمتاں والے گھر، برکتاں والے گھر۔ جدوں نبی پاک تشریف لے آئے تے جڑے سن کفر دے اڈے اوے بت منہ دے بال ڈگ پئے، آتش کدے بجھ گئے تے کفر دے اڈیاں نوں تالے لگ گئے تے جڑا سی عظمت والا گھر، اللہ فرما جبریل اس بیت اللہ تے جھنڈا لا کے اعلان کر کے دس میرا محبوب آیا تے کفر دے اڈیاں تے تالے لگ گئے تے عظمت بڑے گھر تے جھنڈا جھولتا پیا۔ آج بھی 12 ربیع الاول تے ویکھ لیا کرو جنہاں دیاں مسیتاں تے تالے لگے ہون، سمجھ جایا جے اے شیطانی اڈے نے تے جنہاں دیاں مسیتاں تے رونقاں ہون، سمجھ جایا جے برکتاں والے گھر۔ آج بھی یاد کرایا جائے کہ حضور دی آمد تے آج بھی انہاں دے مسیتاں تے تالے لگے ہوندے، اور میں اگے عرض کر دیتی ہوں کیڑی خوشی ہے جڑی حضور تو اگے جڑی تو منانی ذرا گریبان تے جان تو اڈے کر جمے جدو چھوٹا جنہ بال ہے کار کار ونڈو تسی لڈوان دے تھال ہے تو خوشی نال ہوئے ہر دل جی نحال ہے، ہوش کر ملائیں تے آمنہ دلال ہے، قائد آدم دے منانا جے جائز ہے، علامہ اقبال دے منانا جے جائز ہے، نبی دا ملاد منانا کیوں نہ جائز ہے؟ سانو تسی کہندے ہو ملاد مناؤ نا، اللہ جی سانو اس کام تو ہٹاؤ، حضور کے ملاد کا ذکر کرنا تو ہماری روح کی غذا ہے۔ اگر اسی خوشی نہ کریے اسی باچی نہیں سکتے، اور خوشی تے غم دا تعلق دل نال، تے خوشی دا اظہار دا نہ سنت، اگر خوشی دا اظہار نہ کیتا جائے تو خوشی نہیں۔
اللہ قرآن کہہ رہا ہے قل بفضل اللہ و برحمتہ فبذالک فلیفرحوا محبوب انہاں نو کہہ جدوں تواڈے تے اللہ دا فضل ہوے تے رحمت ہوے خوشیاں منا اور یہ کوئی تجھی رائے نہیں اللہ دے نبی فضل بھی نے تے رحمت بھی نے وما ارسلناک الا رحمۃ للعالمین وبشر المؤمنین بان لهم من اللہ فضلا کبیرا اے 12 دا جلوس کھڑ کے اعلان کر کے دسنے اسی اللہ دے حکم دی پاسداری کر رہے ہیں اس دن سانو فضل بھی ملے اللہ دی رحمت بھی ملی اسی خوشی دا اظہار کریں کوئی سڑدا تے پیا سڑے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ولادت تو پہلے کمرے دے اندر ایک بی بی سی اور بھی بیبیاں سن لیکن او دا نام سی شفا وہ باہر گئی تے دوڑ کے ڈر کے اندروں باہر اندر آئی تے بیبیاں پوچھیا تینوں کی ہویا نہیں شفا انہوں نے کہا میرے نہیں پتا ہون کی ہونا ہے پر ایک گل ضرور ہے جو میں ویکھیا تسی بھی ویکھو تے گھبرا جاؤ انہوں نے کہا کی انہوں نے کہا جڑے ستارے اج تک آسماناں تے چمکدے رہے اج میں آمنہ دے کنڈاں تے کوٹھیاں تے ویکھے جال تو انظر الى النجوم تجلی ستارے آسماناں تو آ کے تے آمنہ دی کنڈاں تے کوٹھیاں تے چمک رہے نجوم تے سائنس کہندی ہے ایک تارا ہی زمین نالوں وڈا ہے ایک تارا اگر زمین تے آ جائے تے جے میں زمین تے ٹکن آ گیا تے شفا کہندی ہے تارے ویکھے تارا نہیں یا اللہ تارا ایک ہی آ جاندا تے زمین ٹکی جانی سی تے ستارے بہتے کیوں تسی آکھو کہ شاہ جی تے عظمت مصطفیٰ کی ہے میں کہا ہن سن عظمت مصطفیٰ ستارہ ایک ہی زمین نالوں وڈا ہے اگر ایک ہی آ جائے تے زمین ٹکی جائے پر اوتھے زیادہ ستارے کیوں اللہ فرمایا او ستارے ہو جتھے تہاڈا مقام ہے اوتھے تسی اوٹے ہی ٹھیک ہو جتھا تہاڈا وجود ہے پر جدوں مصطفیٰ دے جیڑے آنا جے وڈیاں نہیں چھوٹیاں بن کے آنا وڈیاں نہیں چھوٹیاں بن کے آنا ہستی مٹا دی میری دی دلیل سن لو جدوں جبریل حضور نو معراج تے لین واسطے آئے نا اللہ فرمایا کنڈی نہیں کھڑکانی یا اللہ کی کرا فرمایا چھت سوراخ کر کے اندر جا یا چھت کھیڑ چھت بھی چلو کمرے دی ہے نا ایک ہی کمرے دی چھت سی تے جبریل کڈا بڑا نبی پاک نے فرمایا جبریل کدی تحیہ قلبی دی صورت تے آ جانا ہے اپنا آپ تے دکھا تے جدوں جبریل نے اپنا آپ دکھایا تو حضور فرماتے ہیں 600 پر سن وہ دے نال ایک پر دی وسعت نہیں سی کہ زمین و آسمان اس ایک پر دے اندر آ جاندے تے جدا ایک پر ہے وہ تا 600 کڈا ہوے گا اللہ فرمایا او جبریل جتھے تیرا مقام ہے اوتھے اوٹا ہی ٹھیک ہے پر جدوں نبی دے قدمے چ آنا چھوٹا بن کے آنا ہی بڑا بن کے نہ آئے تو یہ بارگاہ مصطفیٰ ہے جہاں ہمیں ادب کا درس ملتا ہے میں نے ایک بندہ کہنا جدوں حضور مکے چاہے سانوں نہ میلاد منایا سی جڑا تسی مناندے میں کہا پاگلا انہاں نہیں سی منایا تاں ہی تے اسی منا رہے سی میں کہا اللہ ماشاءاللہ چند لفظ سن جڑے ایمان والے سن جنہاں وچ حضور آئے اس تو بعد عرب وچ کتنے مومن سن آندا جدوں حضور آئے عرب وچ سارے کافر سن مومن کوئی نہیں سی میں کہا پاگلا عقل کا علاج کرا نبی دا میلاد مومن مناندے نے کافر نہیں مناندے تساں تے سبحان اللہ آکھنا تو سمجھ نہیں آ رہی کتے آکھنی زبان روزی آندو کتے چھیتی نال جان چھٹے تے چلو گھر جائیے تے انہیں میں بھی جان ہی چھڑا رہے ہیں حقیقت گل ہے کہ تساں سبحان اللہ نہیں آکھنی تے کوئی فائدہ نہیں گلاں کرن دا بچے تساں اگے بٹھا چھڈے انہاں نوں قضیے کلیے انہاں نوں کی پتہ کی پڑھے لکھے بندے جڑے نے اگے بیاں کرو گل دی سمجھ آوے تواڈے کول سویرے کو پوچھ لے حضور دا میلاد کیوں مناندے ہو تو تسی کی آکھو کہ کیوں منانے کی دلیل ہے تواڈے انہاں کولوں پوچھ لو کہن کہ نہیں منانا چاہیے 100 دلیل دے دیو حالانکہ ساڈے کول دلیلاں قرآن و حدیث وچ موجود نے تے ساڈے کول دلیل نہیں کیونکہ اساں مولوی کدی سنے اساں ایتھوں تک رکھیا مولویاں نوں کدو شریف سنا دیو تے فلانا سنا دیو مولوی نوں پتہ میں یہی سنانا ہے کتاب نوں ہاتھ لانا تسی کدی کنا دا چسکا چھڈ کے روح دا چسکا لینا ہو تو تقدیراں بدل جاؤ اسی تے سننے شعر تے شعر ہونا چاہیے تے پھر گل یہ شعر نہیں تے کچھ نہیں گل جڈی مرضی اچھی ہو ایہی تقریر جڑی میں تواڈے سامنے کر رہا اگر میں جید علماء کرام دے وچ کراں تے جنی داد ہو مینوں دین ہو سکدا کدی کتے ہونا پئی کیونکہ علماء نوں جملیاں دی قدر ہے کہ ہم میلاد کیوں مناتے ہیں
کی وجہ ہے جڑے کہندے نے حضور تے فوت ہو گئے جدوں مر گئے مٹ کے مٹی وچ مل گئے تے میلاد کا دی خوشی کر دے میں کہ رب کعبہ دی قسم حضور کو باری گئے سن تے کائنات دا نظام رک گیا سی اکو باری گئے حضور معراج تے چلے فرمایا کنڈی ہل رہی سی بستر گرم سی پانی چلدا سی سیر کر کے واپس آیا کنڈی ہل رہی سی بستر گرم سی پانی چلدا سی تانوں پھر بھی سمجھ نہیں آئی فرمایا جدوں میں کیا کہ کنڈی ہل رہی سی بستر گرم سی پانی چلدا سی سیر کر کے واپس آیا کنڈی ہل رہی سی بستر گرم سی پانی چلدا سی اعلی حضرت امام اہل سنت فرماندے نے چونکہ نبی پاک نے کائنات دی جان جہاناں دی جان جدوں آقا نے جہان کو چھڑیا نظام رک گیا کیونکہ جان نکل گئی جدوں آقا واپس آئے جان واپس آ گئی نظام چلن لگ پیا آج تک چل رہا قیامت تک چلتے رہنا میں کہ ایکو باری گئے سن تے نظام رک گیا سی اگر ہن گئے ہوندے نظام رک جاتا آج اسی ہیں وہاں تے پتہ وہ جو نہ تھے تو کچھ نہ تھا وہ جو نہ ہو تو کچھ نہ ہو ارے جان ہے وہ جہان کی جان ہے تو جہان آج ہم ذکر مصطفیٰ کر رہے ہیں تو اس کی دلیل یہ ہے کہ حضور موجود حضور موجود ایسے واسطے سے خوشیاں کرتے ہیں صحابہ اکرام 12 ربیع الاول روندے رہے تو خوشیاں کرتے میں کہ میں 10 نبی دا میلاد کس دن ہے 9 نو تو میں کہ کوئی الیگیشن نہیں تو 9 نو منا میں نہیں آواں پر منا تے صحیح اندہ 12 ربیع الاول کو تو وفات ہے تو میں کہ کوئی نہیں اسی خوشی منانے ہیں تم پھوڑ پا لیا کر تے نہ تو اصالے ثواب دا قائل تے نہ میلاد دا قائل تے ہے کی اندہ صحابہ روئے تو تسی ہستے ہو میں کہا سن تے ہسنا ہے پر صحابہ بھی روئے اندہ کیویں میں کہا آقا انہاں کڑائے سن جسمانی طور تے صحابہ کیوں روندے رہے آقا جسمانی طور تے تشریف لے آئے جدوں آقا مسیتے ہوندے سن صحابہ دید کرتے سن نڑید کرتے سن سرکار باہر نکلتے سن صحابہ دید کرتے سن نڑید کرتے سن سرکار فرمان کو چھڑ دے سن صحابہ دید کرتے سن نڑید کرتے سن سرکار غزوات تے جاندے سن صحابہ دید کرتے سن نڑید کرتے سن جدوں آقا دا ظاہری وصال ہو گیا ہن صحابہ مایوس ہو گئے کہ مسجد چاندے سن دیدار ہوندا سی ہن نہیں ہونا کہ غزوات چاندے سن دیدار ہوندا سی ہن نہیں ہونا کہ آقا بیان کرتے سن تے چھوڑ دے سن ہن ساری طور تے آقا نہیں ہونا صحابہ تے اس طور روندے رہے بھئی آقا نے ہن جسمانی طور تے نظر نہیں ہونا میں کیا اسی کیوں روئیے ساڈے کول تے آقا جسمانی طور تے نہیں آئے بلکہ روحانی طور تے آئے آج تک میلاد اس واسطے منا رہے ہیں جدوں دے ساڈے کول آئے آقا کتے گئے ہی نہیں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری نعرہ حیدری توجہ ہے جدوں دے ساڈے کول آئے نے کتے النبی اولا بالمؤمنین من انفسہم میرا نبی مومن علیہ جانا تو نہ کری میری تقریر مک گئی آخری پیغام دا ایک جملہ مسجد جنت محفل بھی جنت جیڑا بندہ مسجد دے نیڑے رہ کے اپنے کام چھڑ کے اس جنت وچ نہیں نہ ہوندا جڑی جملے میں جیڑا بندہ اپنے گھر دے گھر رہندا ہوے اپنے کماں نو پسے پشت رکھ کے اس جنت وچ نہیں نہ ہوندا او پل صراط لنگ کے اس جنت وچ بھی نہیں جا سکدا جنوں اے نصیب نہیں انہوں او بھی نصیب جڑے بندے سر ننگے آئے عشاء دی نماز پڑھ کے کٹ ہی آئے کیونکہ اگر عشاء دی پڑھی ہوندی سر تے ٹوپی ہوندی تے ہو سکتا فجر دی بھی نہیں جا کے پڑھنی یہ خوشی والی گل نہیں رون والی گل کسے کولوں پوچھ لو حضور نے سب تو پہلا کام ہوندا کیڑا کیتا کہن گے سجدہ حضور معراج تے گئے تے اللہ تحفہ بھی سجدے دا دتا ہے جے حضور آون تے تاں بھی سجدہ جان تے تاں بھی سجدہ اسی کٹے ناہن جار امتی ہیں اسی نبی پاک دی سنت تے بھی عمل نہیں کر سکتے تو پھر میلادی کہیں اپنے آپ اپنی خوشی واسطے تے سارے کام کرنے تو پوچھو کیوں کر دے ہو جی جلوس ہے لے کے ایسا لنگنا ہے چٹے وال ہو گئے نے ساڈے تے بڈھے اسی ہو گئے اج تک اپنے لنگن واسطے بازار سجانے ہیں او دل بھی کدی صاف کیتا جے جتھوں دی مصطفیٰ نے گزر ہیں اے اکھاں غیر عورتاں ول ویکھدیاں نے کدی فجر دی نماز تو بعد انہاں قرآن دی تلاوت
یہ زبان چو گالی گلوچ تے کرنے کدی حضور دی نعتاں بھی پڑھی اساں کدی وہ کام نہیں کیتا جدے چ حضور خوش ہو اسی اپنی خوشی واسطے سارے کام ہی کرنے ہیں اللہ سانو وہ کام کرن دی توفیق دے جدے تے اللہ بھی راضی تے اللہ دا رسول بھی راضی واخر دعوایا الحمدللہ رب العالمین